تن دیا لیرامی صدیق نے آنکھیں سی صدیق دیوانوں محبت سے کہہ تو ذرا سبحان اللہ کہ دے تن دیا لیرامی صدیق نے آنکھیں سی دے تن دیا لیرامی صدیق نے آنکھیں سی کی آنکھیں آقا تے فدا کرنا آقا تے فدا کرنا گھر بار ضروری ہے آقا تے فدا کرنا گھر بار ضروری ہے بول تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت